تے میرے پیر باہو نے قلم اٹھایا تے بڑی پیاری گل کی دیئے آورمند نے سن فریاد دیو پیران دیا پیران تے میری عرض سنی کن در کے وہ تیرے دیا ہو نہ کوئی تے میں جے لکھا تینوں پھول لگا غز اے بدیاں والے تے دردوں تھکنا میں نو میں وچ گناہ نہ ہوں دے تے تو بخشیں دو ایک